ہاں، تے کدھر آئے او؟ جی، میں میڈیسن لینے آئی۔ ایہہ کیہدی؟ جی، والد صاحب دی۔ اچھا، اچھا، کی ہویا اوہناں نوں؟ جی، میرے والد صاحب سوندے نیں۔ چلو جی، سوں جان گے۔ تے امی ٹھیک ٹھاک جے؟ جی، جی، ٹھیک نیں۔ اوہ سوندے نیں کہ اوہ وی جاگدے رہندے نیں؟ او ظاہر اے، جیون ساتھی ہوندا، اک بیمار ہوندا، دوجے نے تے جاگنا ای ہوندا اے۔ ہاں جی۔ تے جی، جی۔ تے لیکن حکیم صاحب، تہاڈی بیگم تاں ستی رہندی۔ چلو، کدی کدی اٹھ وی پیندی اے۔ روز گھر دے کم نئیں کرنے ہوندے؟ گھر دے تے کرے نا، لیکن نال دیاں دا وی کم کردی اے۔ اوئے، ایہہ اک دوجے دے کم کرنا بڑا اچھا عمل اے۔ اوہ اپنے گھٹ تے دوجیاں دے بہتے کردی اے، تہانوں میں دس دیواں۔ اوہی بندہ کامیاب ہوندا پتر، ایہہ جیہڑا دوجیاں دے کم کرے تے اپنا گھٹ کرے۔ لیکن معاوضہ لوک اوہ نئیں نا دیندے۔ تہاڈیاں گلاں ختم ہو گئیاں تاں میں دساں؟ جی، بسم اللہ۔ جی سر، مینوں نا میڈیسن چاہیدی۔ تسی اوہ صوفہ لیا کے دے، میں ہنے پڑی کھادی اے۔ میرے ذرا معدے تھوڑی جیہی پرابلم اے جی۔ پلیز بیٹھے ادھر، بیٹھے۔ ہاں، بیٹھے، بیٹھے، ساتھ۔ اوئے، تھوڑا جیہا رہ گیا۔ اللہ بیٹا تینوں شفا دے، نئیں تے موت تے وٹ تے پئی اے۔ اس طرح کرن توں بعد استغفر اللہ ضرور کہیں۔ ہاں جی، چمٹی۔ جی، تسی کون او؟ ایداں دا بندہ پتہ مینوں تے آوے نا۔ جی۔ گھروں سوچ کے آندے نیں، ہورے کی آں میں۔ جی، ایہہ کون نیں؟ چھوہارا۔ چھوہارا؟ اوہناں نے کہیا، میں نہیں کہیا، چھوہارا۔ یہ چھوہارا کیا ہوتا ہے؟ آ ہوتا ہے، آ، آ۔ یہ ہے۔ یہ چھوہارا ہے؟ یہ پڑھا لکھا چھوہارا ہے، اس لیے عینک بھی لگاتا ہے۔ یہ دودھ میں ڈال کے کھاتے ہیں؟ نہیں، نہیں، یہ ویسے ہی کھاتے نہیں، یہ پیر کے نیچے مد کے پھر کھاتے ہیں۔ یہ گندا چھوہارا ہے، گندا۔ اک منٹ ٹھہر جا بیٹا، آپاں صفیہ دا منڈا اے نا؟ توں وی اوہدا ای ایں۔ اچھا جی، کی ہویا جی؟ والد صاحب نوں نیند نئیں آندی؟ جی، میرے والد صاحب سوندے۔ ایسی تہانوں جڑی بوٹی دیاں گے۔ جی، جی۔ تہانوں پتہ اے؟ مینوں تے دے۔ اوئے۔ میں دوائی کھادی اے تے اوہ بڑی لگن ڈئی اے۔ کتھے لا؟ نا کسے شے دا، اوئے، اوئے، اوئے۔ بڑی دوائی لگدی اے بئی۔ چپ کر کے ہن چپ۔ اوئے! او پراں ہو جا، ایس ٹائم اوہدے چ کرنٹ ای۔ حکیم صاحب، بڑی دوائی لگن ڈئی اے۔ ایہہ ایسی گل۔ جیوندی رہو، حکیم دی دھی اے۔ تے نال توں مینوں جاندی نئیں ہیگی اجے، اچھا؟ توں کی؟ میں بدمعاش آں۔ ہیں؟ بدمعاش؟ نا، ایہہ گل نہ کر۔ اگے اسی جدوں پرچے ہوئے سن نا، تے کڑیاں کندھاں ٹپ گئیاں۔ اے میں نہیں تاں ہے، میں نہیں تاں ہے، میں نہیں تاں ہے۔ میں تہانوں دس نہیں سکدی، پابندی نہ ہوندی، میں تہانوں اک گل دسدی جو ہویا۔ کی ہویا؟ اوہ تسی نا حساب لا لیا جے، دیوار تے نا کنڈیاں والی تار لگی سی تے اک شے اوہدے نال اڑی تے اوتھے ای رہ گئی۔ تے اوئے، اوہ شے۔ وگ سی۔ اچھا، وگ۔ اوہ جے وگ تینوں ہن دکھاواں تے پچھان لیں گا؟ اس گل نوں وگ کر دیو۔ اچھا جی، کی آہنی اے توں؟ تمیز دے نال کدی سن۔ نکل نی! توں کی نری ہاں۔ اللہ نے حسن دتا۔ او جا، حسن ادھر ای گئی، کدی سوہنی کڑی۔ جا، تیرا میں منہ دھواواں، ایہناں نوں جی ٹی روڈ توں پھڑ کے لیاواں میں۔ آ لیاواں تے تاں گل کریں۔ اے جا۔ تھلوں تیرے اگلیاں نکلن۔ او ہیلو، ایہہ نیچرل حسن اے، نیچرل۔ او نیچرل تے حکیم نہیں ہیگا۔ ادھر۔ آ کسے بے وقتی عورت دے آ بچے آ۔ اچھا، ایداں دے خسرے نا بالکل ٹول پلازے تے کھلوتے ہوندے۔ جدوں کوئی گڈی لنگھے نا، ڈنڈا ہوندا نا، ایں کر کے ایداں دے خسرے۔ اے چھڈ دے ڈنڈے نوں۔ Oh my God۔ چھڈ دے۔ ڈنڈے نوں دفن کر دے۔ پتہ کی گل اے؟ پتہ کی گل؟ گل بڑی مشکل اے۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ تسی حکیم صاحب کولوں دوائی لین آئے؟ جی، اینی بدتمیزی۔ میرے کولوں قسم چکا لو، ایہناں کولوں پچھ لو، حکیم نالائق جے، ککھ نہیں آؤندا۔ کیوں؟ آ ویکھو۔ ایہنے مینوں دوائی دتی، میں چودھری ساں پنڈ دا۔ اچھا۔ تے چودھرین ہو گئی آں۔ ایہہ کہندا سی میں الیکشن توں پہلے ای جتنا اے۔ ہن توں چنگا سگوں الیکشن تے کھلو۔ سہیلی۔ قصور نہیں ہے جی، پل پل گیا۔ اچھا جی، آپ ایسا کریں۔ حکیم صاحب، دوائی دیو۔ جی، دیو۔ ایہہ دوائی اے۔ جی۔ ایہہ کیہدے نال کھانی اے؟ ایہہ پانی نال کھا کے، ہاں جی۔ ٹھیک اے جی، تے 8 گھنٹے اپنے اندروں کنڈی لا کے رکھن والد صاحب۔ جی ٹھیک اے، 8 گھنٹے۔ 9ویں گھنٹے انشاءاللہ ٹھیک ہو۔ ایہہ والد صاحب اپنے نوں تسی جا کے ایہہ جداں دی آواز نا، ایہہ ایں لگدا چھواریاں دا کنٹینر آیا۔ اوئے، دھل گئی ہے وہ آپ کی۔ اڑے، اوہ دوائیاں آپے ای بھج بھج لوکاں نوں صحیح کرن ڈئیاں۔ ٹھیک اے جی۔ جی۔ ایہہ، ہاں، 9ویں گھنٹے ٹھیک ہو جائے گا۔ رانا، میں بھی پینی ہے۔ رانے، میں نے بھی پینی ہے۔ ہیں؟ میں نے بھی پینی ہے۔ تے توں سانوں کہندا ماما، تینوں اسیں گاجر دا جوس پلاؤنا سی۔ اے لیلا وے، مینوں آہ کلر نہیں پسند۔ ہیں؟ میں پاگل نہیں، میں پاگل نہیں، میں پاگل نہیں، میں پاگل نہیں۔ سارے مینوں پاگل سمجھدے نیں، میں پاگل نہیں۔ میں تے مچھر دا ستایا ہویا انسان آں۔ اس مچھر نے میرے دماغ نوں ہائی جیک کر لیا اے۔ Oh my God! ایہہ مچھر ساڈے ملک نوں تباہ کر رہیا اے۔ سچی؟ ایہہ مچھر، ایہہ مچھر۔ حکیم حشمت، حکیم حشمت۔ ایہہ بھائی جان، مچھر اوہ لڑن والا نہیں اے، تے ساڈا گجھیا ہویا مچھر آ۔ ایہہ کسے نوں کجھ نہیں کہندا، صرف آئے گئے نوں ڈنگدا۔ میں پاگل نہیں۔ میں اس معاشرے دا ستایا ہویا انسان آں۔ آہ ویکھو کی ہو رہیا۔ کی ہو رہیا؟ اوہ اک بھرا دوجے بھرا نوں قتل کر رہیا اے۔ اک قتل ہو جائے گا، دوجا پھاہے لگ جائے گا، دولت فیر اوتھے دی اوتھے۔ نہ بھجو دولت دے مگر، نہ حرام کماؤ۔ واہ۔ او جدوں کماندے حرام ہو، کھاندے حرام ہو، ہائے ہائے۔ بچے حلال دے کیویں ہون گے؟ ایہہ توں ہالے پاگل ایں۔ میں پاگل نہیں۔ نہیں، نہیں، پاگل ایں۔ تسی پاگل ہو، لیکن گلاں تسی سچیاں کرن ڈئے او۔ میں پاگل نہیں۔ اوہ ویکھیں۔ کی آ؟ ہائے، کی اے؟ میرا ابو۔ ایہہ کی کرن ڈیا اوتھے؟ ایہہ حکیم دی امی نوں لے کے پھرن ڈیا۔ میں پاگل نہیں۔ توں پاگل نہیں ہیگا؟ میں پاگل نہیں۔ توں تے پاگل نہیں ماما، جداں اوہدی والدہ نوں لے کے تیرا ابا پھرن ڈیا، تسی اوہدی اگوں نسل خراب کر دینی۔ ایہہ سارا قصور مچھر دا اے۔ آہ ویکھو کی ہو رہیا۔ اوہ کی آ؟ عورتاں ننگے سر بازاراں چ پھر رہیاں نیں۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ بے حیائی اے۔ ایہہ بے حیائی دولت کروا رہی اے۔ بالکل۔ اس دولت نوں مار دیو۔ ایہہ جیہڑیاں عورتاں ننگے سر بازاراں چ پھردیاں نیں، اوہناں دے بچے فیر انج دے ای ہوندے نیں۔ میں تے تینوں سمجھدا توں انسان ایں، لیکن او کھلو جا۔ ایہدے لئی اک تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ یار، واقعی توں حکیم نوں بندہ نہیں سمجھدا۔ او تے کیا پتہ کیا کسے کھوتی دے آ بچے آ۔ اچھا جی۔ میں پاگل نہیں، میں پاگل نہیں۔ اوئے ہوئے۔ اوہ ویکھو کی۔ کی اے؟ اوہ ضیاء الحق۔ تاریخی آ۔ او ذوالفقار علی بھٹو۔ واہ۔ او محمد خان جونیجو۔ او حکیم حشمت علی۔ او قیدی نمبر 804۔ میں پاگل نہیں۔ توں پاگل نہیں۔ اس مچھر نے میرے ملک نوں کھا لیا اے۔ اس مچھر نوں پھاہے لا دیو، ایہتے زہر دے چھٹے مارو۔ ہائے۔ ایہنوں تباہ کر دیو جے ملک اگر مچھر مارنا چاہندے ہو تے ججاں کول فیصلہ لوو۔ ہاں بھائی۔ میں پاکستانی ہاں۔ اچھا جی۔ میں اس ملک دا محب وطن پاکستانی ہاں۔ میں قسم کھا کے آیا کہ اج میں حرام مکا دیاں گا۔ شاباش۔ اج میں حرام مکا دیاں گا۔ میں تینوں تھاپڑی شاباش والی دتی اے۔ اج میں حرام آپے ای مک جانا، تھوڑا جیہا تے رہ گیا۔ اج میں حرام مکا دیاں گا۔ اگر حرام مکانا چاہندے ہو تے پہلے اپنے آپ نوں گولی مارو، کیونکہ ڈانس دے پیسے تسی وی گھر کھٹدے ہو۔ پتر، میں پاگل نہیں۔ نہیں، نہیں۔ ایہہ کڑی کون اے؟ ایہہ تہاڈی دھی اے۔ نہیں، ایہہ میری دھی نہیں ہو سکدی۔ اوہ کیوں؟ جس دھی دے سر تے دوپٹہ نہیں، اوہ میری دھی نہیں ہو سکدی۔ اوہ میری دھی نہیں ہو سکدی۔ توں وی بے فکر ہو جا، تیرے کول وی دوپٹہ ہے نہیں، توں وی کسے دی دھی نہیں۔ میں پاگل۔ میں پاگل نہیں، میں پاگل نہیں۔ چل کڑیے۔ ٹھیک۔ میں پاگل نہیں۔ ایڈا سیانا کڑی لین آیا۔ میں پاگل نہیں۔ توں پاگل کدوں ماما، توں چنگا بھلا سہی، تینوں نہیں پتا بئی کڑی نے کپڑے بدل کے گانا کرن آؤنا؟ تینوں سارا پتا۔ تے کہندا میں پاگل نہیں، تے جدن پروڈیوسر کول پیسے لینے ہون، اوہ جیہڑی مرضی نکر چ ہوئے لبھ لیندا۔ اور جداں دے شو جاندے، اوہنے ہن کہہ دینا جمعرات نوں، میں پاگل نہیں، میں پاگل نہیں، میں پاگل۔ کہنا چاہندا۔ جا، شیر نہیں گیا، جا۔ جا۔ خراب ہو، خراب ہو۔ سنیا تیریاں پنج ست بھیناں نیں۔ چھیتی نال دس دے، اوہناں دا کی لینا اے؟ چھیتی نال دس دے، اوہناں دا کی لینا اے؟ مینوں لے جا اپنے گھر، پیسے کر لئیں توں ادھار۔ ہووے تک دے نہ وے، ہووے تک دے نہ وے، ہووے تک دے نہ وے، ہووے۔ تیری بیوی ہوئی بیمار، تیری بیوی ہوئی بیمار، ایہہ کھاندی پئی اے اچار، تے ہووے تک دنا دن، تے ہووے تک دنا دن، تے ہووے تک دنا دن۔ ایدھر آ، ٹھپے لاواں، تک دنا دن، ایدھر آ۔ او تیری بڈھی رہی بیمار، میرے کول رہی راتاں چار ہووے۔ کاہدے تے بناؤنا بھائی؟ ٹردا ٹردا شعر بنا لے۔ شوہا بدتمیز، ایہہ کوئی گانا اے؟ تو کیا؟ تے توں اوہ گانا۔ ساڈے وچ جاتی ہوں میں۔ جلدی ہے کیا؟ دھڑکے چلو۔ وہ کیوں بھلا؟ ان سے میں ڈرنے لگی ہوں، میں پیار کرنے لگی ہوں۔ ان سے جو اتنا ڈرو گی، تو کمائی کیسے کرو؟ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ایہہ جتھوں اپنا پاسپورٹ جمع کرائی دے نیں، جی، جی، ویزے واسطے۔ جی، ایہہ اوہی دفتر اے؟ جی، جی، سر۔ بھائی جی، گل پتہ کی اے؟ جی، جی۔ میں جانا چاہندا باہر۔ اچھا، کون سا ملک؟ ہاں جی، انگلینڈ دے وچ۔ اچھا۔ میری شادی ہوئی جناب ٹیلی فون تے۔ اچھا۔ تے سوہریاں نے کہیا تہانوں پیپر بھیج دیساں۔ ہاں، ہاں۔ اس گل نوں 6 مہینے ہو گئے، پیپر نہیں بھیجے اوہناں نے۔ اچھا، اچھا، اچھا۔ بھین تہاڈی اوتھے رو رو پاگل ہو گئی اے۔ اوئے، ہاں جی۔ تیرا کیس ای۔ جی سر، بسم اللہ، حکم کرو سر۔ بھائی جی، پتہ کی، میرا ٹیلی فون تے ہویا نکاح۔ ہاں، ٹھیک۔ ہاں، یو کے دے وچ۔ تے سوہریاں نے کہیا پیپر بھیج دیساں۔ اچھا۔ اس گل نوں پورے 6 مہینے ہو گئے نیں۔ 6 مہینے۔ تے بھین تہاڈی اوتھے رو رو پاگل ہو گئی اے۔ اوہ کہندی، کدوں آئیں گا توں؟ انج ای ٹر رہی اوتھے، انج ای ٹر رہی اوتھے۔ میرا ویزا لگوا دیو۔ اپنا اصل مدعا بیان کرو، مسئلہ کی؟ اصل مدعا ایہہ ہیگا جناب عالی۔ جی، جی۔ ٹیلی فون تے نکاح ہویا نا۔ ہاں، ہاں۔ اوہناں نے کہیا تہانوں پیپر بھیج دیساں۔ ٹھیک ہے، ہو گیا۔ 6 مہینے ہو گئے۔ ہاں۔ بھین تیری اوتھے کی؟ خبردار تے بھین، بھین۔ تیری بھین رو رو۔ او یار، یار۔ بچا یار ایہنوں۔ ایمان نال روزانہ ٹیلی فون تے گل ہوندی۔ اچھا جی۔ لائیو کال، انے واہ روئی جاندی اے۔ اوئے ہوئے۔ میرا صرف ایہہ کم کر دے، پیسے جنے مرضی۔ او پیسیاں دی تے گل ای کوئی نہیں، مینوں اودھروں دس، کوئی اودھروں تہانوں انویٹیشن آیا؟ ہاں جی، ہاں، لے، لے۔ او شہزادہ۔ ہاں، میرے دوست نے بھیجیا، شاہ جی۔ اچھا جی۔ ہاں جی، اوہناں نے بھیجیا مینوں۔ Very good. کس چیز کا اتنا شور ڈالا ہوا ہے آپ لوگوں نے؟ ایک، فرنٹ ڈیسک آفیسر۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ میڈم، ٹیلی فون تے نکاح ہویا سی۔ اچھا۔ ہاں جی، اوہناں سوہریاں نے کہیا پیپر بھیج دیساں، ایہہ گل نوں 6 مہینے ہو گئے نیں۔ اچھا۔ نہ پیپر بھیجے، نہ کوئی ٹیلی فون کیتا اے۔ اچھا۔ کی؟ سسٹر ان کی رو رو پاگل ہو گئی۔ ہن بھین تے نہیں گیا نا؟ کیا کر رہے ہیں آپ؟ اوہ رو رہی بیچاری اوتھے۔ آپ نے بتایا ہی نہیں آپ کی سسٹر باہر ہے۔ ایہناں نے کتھوں دسنا اے؟ ایہناں تے پیسے بھیجنے ای اے نا۔ لے۔ اوئے، ہیلو، ساڈی کوئی بھین نہیں ہیگی باہر۔ ارے کیا، چلی جائے گی، نہیں ہے۔ ہائے اللہ، روئے تو مت، روئے تو مت۔ دسیا ای نہیں کہ ایہہ سہولتاں وی ہے نیں۔ اوئے، کیہڑی؟ او مینوں باہر نہ بھیجو، مینوں اندر بھیج دیو۔ آپ میری بات سنیں۔ میڈم، تسی کرنا سارا۔ سر، کرواؤ۔ پلیز، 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 بیٹھے۔ اپنا پاسپورٹ دے دیں مجھے۔ جی، پاسپورٹ۔ جی۔ ایہہ جناب، ایہہ دیکھو۔ ہر چیز مکمل اے۔ Bank statement? اچھا کیا ہے، لیکن سارا جو ہے نا پروسیس وہ ہمارے باس کریں گے آگے۔ ایہہ میرے ابے دا ایکس رے وی ہے۔ ہاں جی۔ اوہ اقبالاں دے پاسپورٹ جیہڑے ساڈے باس۔ وڈے۔ ہاں جی۔ جی۔ جناب، کی حال ہے؟ 6 مہینے پہلے ٹیلی فون تے نکاح ہویا سی۔ اچھا، اچھا۔ سوہریاں نے کہیا پیپر بھیج دیساں۔ اچھا، اچھا۔ نہ پیپر، نہ خون، نہ کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ بھین تیری اوتھے رو رو پاگل ہو گئی۔ تمیز نال، تمیز نال۔ سر، میں دس رہیا۔ میری کیہڑی بھین؟ میں بھین ویاہی اے؟ بھائی دیکھو، میری گل سن، اگر میری بیوی میرے بھرا توں سی، آہو۔ ہاں، تے تہاڈی بھین ہی لگی، بھرجائی بھین ہی ہوندی اے۔ جدوں میں تیرا جو بھرا آیا تے میری اوہ بھرجائی لگی، ایتھوں تک تے ہے۔ نہیں، بھین ہی تیری۔ او یار، کی رو رو پاگل ہو گئی۔ او یار، چھڈ۔ چھڈ دے، کسے نے کوئی سوچنا نہیں چاہندا۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، کر لینے آں، کر۔ 6 مہینے ہو گئے نکاح نوں۔ ہاں یار۔ بھین تیری۔ او یار! ٹھہر جا! تہانوں نہیں یقین؟ اوئے، کون ہے یار؟ اک منٹ ٹھہر جاؤ، ایہہ ویکھو۔ میں لائیو کال۔ نہیں، نہیں، رہن دے، رہن دے۔ چک لوے۔ او نہیں یار، رہن دے۔ آہ ویکھ، رہن دے۔ ایہہ وڈے افسر نیں۔ ہاں جی، ہاں جی۔ تاں ویکھو، بھین تہاڈی کنا رو رہی اے۔ ایڈے ایڈے اتھرو سٹ رہی، نہ سٹ۔ اوئے، اوئے، بس کر دے، ایڈا ایڈا اتھرو کتھے ہوندا اے؟ تسی یو کے گئے نہیں، اس توں وڈے ہوندے نیں۔ میں اوہناں دی کنیاں فلماں ویکھیاں نیں۔ میں گوریاں روندیاں ویکھیاں نیں۔ ہاں، چلو۔ تسی آ۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ حوصلہ کر، آ رہیا، آ رہیا۔ آ رہیا۔ آ رہیا میں، تیاری کر توں۔ ہاں۔ ایہدے کول پیسے گھٹ وی نیں نا، تسی ساڈی تنخواہ پا کے ایہنوں کڈھو۔ جی ہاں جی، ان کی ساری چیزیں کمپلیٹ ہے، آپ نے پوچھ لیا سب کچھ؟ ہاں جی، ہاں جی، پاسپورٹ ہے، ایف آر سی۔ بینک سٹیٹمنٹ ہے۔ ہر چیز۔ F R C. F R C. سارا کچھ ہے۔ اور چار تصویریں وائٹ بیک گراؤنڈ والی۔ چار تصویراں وائٹ بیک گراؤنڈ والیاں۔ ہاں جی۔ لو، تسی ایہہ گل کر رہے ہو۔ ہاں۔ میریاں دو وجنانیاں وی نیں۔ چل۔ چل باہر نکل۔ چل باہر، چل۔ یار، کیہو جیہے بندے لے آؤندے ہو یار۔ او میں کہیا، بھائی جی گورے نیں، خبرے کی منگ لین۔ ہاں جی، اوہناں دا پتہ کوئی نہیں ہوندا نا۔ اوئے پاگل نہیں یار، گورے ایویں کچھ منگ لین۔ احتیاطاً دو ایہو جیہے لے کے آیا۔ یہ لے لیں۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں جی۔ ویکھو تسی اک واری۔ اوئے، مزہ نہ آوے تے پیسے واپس۔ چل نکل۔ او سر، اسی نہیں دیکھنی۔ نہ ویکھو تسی۔ ہاں۔ توں تے ویکھ لے۔ اوئے، اوئے۔ تینوں میں کہن ڈیا پہلے یار، تسی ایہنوں واڑیا کیوں اے؟ ایہہ مینوں واڑیا نہیں، میں آپ وڑیا وچ۔ ہاں جی، جناب عالی، صرف ایہہ ویزا لوا دیو۔ آئے۔ اوئے، ایہدی فائل پھڑ لو، ایہدے چوں تصویراں تصویراں سائیڈ تے کرو۔ سائیڈ تے کتھے؟ او یار، ایہہ ایہناں نے ویکھنی نہیں نیں، فیملی نوں وکھا دینیاں نیں۔ ایہدے میرے منہ توں لگ رہیا، ایہدے منہ توں لگ رہیا مینوں۔ ہاں جی۔ آپ لوگ پریشان کیوں ہو رہے ہیں؟ فائل فل کریں۔ تصویروں میں ہے کیا ایسا؟ اوئے، کچھ نہیں، تینوں نہیں پتا۔ تصویروں میں ایک دفعہ یار بچی کو دکھا۔ اوئے، اوئے! کہہ دے یار۔ تصویروں میں میری تصویر ہے، یہ ایسے کر کے۔ ایسے کر کے بیٹھ رہے ہیں آپ؟ ہاں، اتنا مزہ آتا ہے۔ اچھا، بات سنو۔ ہیلو۔ ہاں جی۔ بدتمیزی نہیں کرنی۔ ہاں جی۔ اچھا، مینوں ایہہ دسو کہ بالفرض تہانوں اوہ یو کے والے ویزا دے دیندے۔ ہاں جی۔ تے تسی کی کرو گے؟ میں گوریاں دی بھین۔ اوئے، اوئے۔ دھی، جیوندی رہ، جیوندی رہ۔ ایہہ اوہ 45 نمبر والی آ؟ او کیہڑی 45؟ ایہدے کول تے سم 52، 54 دی ہونی چاہیدی آ۔ آ کڑیے، توں صحیح ٹائم سر آ گئی ایں۔ گڈی the timing اچھی اے۔ اچھا، توں ایہہ دس، بہت اچھی ٹائمنگ۔ او میرا you آئی کتھے اے؟ جیم کہہ، کہہ جوائی۔ ابا جی، تہانوں پتہ کڈا خوبصورت اے۔ ہائے ہائے، چن دا ٹوٹا۔ ہاں، چن دا ٹوٹا، میں دنیا دے سامنے نہیں لے کے آندی، نظر نہ لگ جائے۔ اچھا۔ او نظر بھاویں لگے نہ لگے، اوہ تے لگدا وا۔ کیہڑا لگدا ہے؟ چنگا لگدا۔ ماشاءاللہ، تہاڈی جوڑی بڑی آ۔ میرے داماد نوں بلا توں۔ جانی۔ میرا داماد۔ میرا داماد۔ صدقے جاواں، صدقے۔ میرا چن دا ٹوٹا۔ میری جان۔ میری بلڈ پریشر دی گولی وچ رکھ لئی سی بیگ دے؟ تینوں پتہ وی ایہدے ول دیکھ کے میرا بلڈ پریشر کیویں ودھدا؟ جان، تسی بلڈ پریشر دے مریض ہو، نہ ٹینشن لیا کرو۔ میں لینی اے ٹینشن، میں لینی اے۔ کیوں لینی اے؟ ایہہ بندہ مینوں متھیوں دکھدا، ایہہ بندہ مینوں متھیوں دکھدا۔ ایویں مینوں توں کاہلی پا کے لیائی، حالانکہ میں ذہن بنایا سی میں تے چلیزمے تے جانا۔ جان، میرا ابا اے۔ وی تیرا ابا وا، میرا تاں نہیں نا ہے۔ ایہناں نے کڑی دے دیکھ نا دل رکھن ڈئے آ، ساڈے توں پچھے دسے بغیر۔ میری گل ایہنوں ساڈی حیا ہی نہیں ہے۔ میری گل سنو، تہانوں پتہ اے میں ابے توں چوری تہاڈے نال ویاہ کیتا اے۔ پتہ سی نا؟ بس ٹھیک آ۔ تے وڈیاں وڈیاں چھڈنیاں، کوئی چھوٹی گل نہیں کرنی۔ نہ، میں تے اپنا بی پی نارمل رکھنا، بی پی۔ نارمل، نارمل، تینوں پتہ میرا کداں نارمل ہوندا۔ ہاں۔ میرا چن دا ٹوٹا میرا۔ کون، کون؟ چن دے ٹوٹے ایداں دے ہوندے آ؟ کیوں بکواس کرن ڈیا؟ صرف تیرے منہ، صرف تیرے منہ۔ جی، جی، جی۔ او کاکا، توں ساڈا دماد آ۔ دماد آ تے جدوں کڑی دا تسیں دن دیکھن واسطے آئے آ، رکھن واسطے آئے آ، تے تسیں سانوں کیوں نہیں پچھیا، ہیں؟ ہن سارا کجھ کر کرا کے سانوں بلاؤن ڈئے آ تسیں۔ ایہہ چنگا لگدا بندہ ایداں؟ اسیں اس گھر دے جوائی آں، او ساڈا اینا کو تاں حق بندا وا۔ او کاکا، اگے لیٹ آیا اتوں چوڑ چوڑ، تینوں ایہہ نہیں پتہ توں لیٹ کنا ہویا؟ حیا نہیں کرن ڈیا ہیں۔ او تیری بھین نوں، او جوائیاں نال بدتمیزی، او تیری بھین نوں جوائیاں نال بدتمیزی، او جوائیاں نال بدتمیزی۔ اسیں اس گھر دے جوائی آں، ساڈے نال بدتمیزی، ساڈے نال بدتمیزی۔ ہاں۔ B P normal. ہو جاندا، ہو جاندا۔ ابا جی، معاف کر دینا مینوں۔ نہیں پتہ لگدا مینوں، نہیں۔ ایہہ منڈا تے تن کو سٹاں لا کے ٹھنڈا ہو جاندا وا۔ ایہنوں کڑی کاہدی دے تی اے؟ دماغ خراب ہو جاندا، دماغ۔ ہاں جی۔ ہاں۔ کوئی گل نہیں بیٹا، کوئی گل نہیں۔ نہیں، تہانوں وی تاں چاہیدا سی نا ابا جی، تہانوں چاہیدا سیگا، تہاڈا حق بندا سیگا۔ تسیں کم سے کم سانوں پچھ